خادم حسین چٹتیا مالک دجات بلند فرمائے رلے بیٹھے آتے پہاڑ سے بندے آنکھا جی باو جی توڑی نقل کر کے بندے ڈوڑے بھی پڑھ دیں قصیدے بھی پڑھ دیں پڑھ دے بڑا سونا انہوں نے فرمایا پڑھ دے تو سونا لیکن ترکھے ہو گئے دیں تیری نال نہ پڑھیا کرو تیری کریں دیں تیری نہیں کرنی چاہیے میں مٹھی میں رہندہ بیٹھا ہوں میں کہا سائیں تیری نہیں ہونی چاہیے انہوں نے کہا گدا گری تیو بال دا جوڑ نہیں سبحان اللہ اللہ زندگیاں کرے غازی رنگ لاوے توجہ فرماؤ سمجھ آوے تو بندے بولنا چاہیے ہے ہونتا انہیں بھائی انہیں جو میں گاڑی کو گاڑی لگ ویندی نا تیزی کہتی ہوئی توجہ فرماؤ تو جناب نو میں قصیدہ پڑھوانا علی لج پھار دے ویڑے دے وچ سردار آیا ہے حسن سردار آیا ہے دے وچ سردار آیا ہے حسن سردار آیا ہے علی لجپال دے ویڑے دے وچ سردار آیا ہے علی لجپال دے ویڑے دے وچ سردار آیا ہے حسن بن کے پیغمبر دا سپاہ سالار آیا ہے حسن سردار آیا ہے اے جمدے نہیں اے جمدے نہیں اے آندین کم ظرف لوگ آدھن ساڑے وانگو جمدن ساڑے وانگو کھاندن ساڑے وانگو پیندن انہوں ایک گل کڑا نہیں سوچی او کملی مادہ بچڑا جمدہ ہوئے جڑا گڑیا ونجے انہاں دا ظہور ہوں دے اللہ زندگیاں کرے توڑیاں ماں حسین دی وسطہ رکھے میں شیر پڑھا میں بندہ دیکھا کون بلے سی جی بابا جی اچھا جی نہ کراں تو جتنے میری یاد آ رہا سے میں اتنے میری پڑھدا رہا سے اچھا جی جا تیار گے اللہ ادھی زندگی کرے بابا اللہ تیری زندگی کرے شکایت نہیں کرنی چاہیے شکایت کہیں آگے نہیں کرنی توجہ فرماؤ لطف لاؤ بادشاہ علی دے ویڑے علی امیر دے ویڑے امیر پتر آیا پہلی خوشی ہوئی اینج نبیان دی لین لگ گئی ایک نبی آکھا سارے ہی آ گئے ہو انہاں کہا کیوں نہ آئیے اچھا سارے آدھی مجبوری آئی انہاں کہا او مجبوری دسو کیڑی انہاں نبیاں کہا کوئی نبی ادھو تاہی درجہ نبوت فیض نہیں ہویا جب تک جناب علی علیہ السلام دے ہتھاں دی مہر نہیں لگی آئے کیا بھی یہ کیوں نہ اچھا سارے جو ڈٹھانے یہ سونا کتنا ہے یوسف نبی تو پوچھ دیاں تیرے چرچے نہ بڑے مصر دا بازار گواہ او ضعیفہ گواہ جڑی تنوے کے جوان ہو گئی ہے او چند عورتاں گواہیں جنہ ہتھاں سیب کٹنے آنتے کٹ انگلیاں لئیاں واقعی سونا بنے لیکن جڑا 15 رمضان آئے کتنا سونے
تو یوسف نبی دے میں حسن دیکھ کے محسوس پہ کرنا ہے اپنے حسن دا خمس کڑیا ہی تو میں یوسف سونا بنے ہائے کون بولے سی کتنے ہاتھ کھڑے ہوئے نہیں ہاتھ کسے دے محتاج نہ ہوئے سبحان اللہ بھائی سبحان اللہ اچھا وجہ جی بسم اللہ خمس دے پنجواں حصہ بلکہ زکاة دیتی آئی تے میں سونا بنیا خمس پنجواں حصہ زکاة 40واں حصہ بابا جی توجہ فرماؤ انہاں کا جو ایڈر سونا ہے تو قصیدہ ہی سنا تا صحیح آؤ بسم اللہ اللہ قبول فرمائے اے نیاز لنگر قبول ہوئے جی توڑے مرحومین دے نام عمال درج ہوئے جی توجہ فرماؤ اللہ سان حلال دے پاسے لامر دی توفیق دے توجہ لطف لاؤ اللہ توڑیاں زندگیاں دراز فرماوے یوسف نبی جیڑا سونے دی آمد قصیدہ تا سنا اس کہا حسن اللہ مینو دیتا ہے آواز حسن نبی نو آؤ جڑا کھلوتا داؤد نبی دواز اتنا سونے پرندے رکوے دن پرواز کرنا چھوڑ دن اے داؤد نبی نو آپ کو قصیدہ سناوے داؤد نبی تو دس آمن والا کتنا سونے کوئی قصیدہ سنا تو اس قصیدہ کڑا سنایا ہاں بھائی خداوند نے بنائے نے جڑے وارث نے جنتاں دے کیا بات پھر آگو بھائی خداوند نے بنائے نے جڑے وارث نے جنتاں دے خداوند نے بنائے نے جڑے وارث نے جنتاں دے جنہاں دا جگ سوالی ہے جڑے مالک نے عزتاں دے جنہاں دا جگ سوالی ہے جڑے مالک نے عزتاں دے علی تے مصطفیٰ دی پگ دا پہرے دار آیا ہے حسن سردار آیا ہے جیو جیو بسم اللہ زندگیاں ہیں یا علی علیہ السلام اچھا آمن والے دی تعریف یہ 15 رمضان نو آئے 15 روزے یہ دی تعریف اور کوئی تسنوا تا داؤد نبی دے آؤ تنو دسام وی منگو خیرات دا میں حسن لجبال نبیاں دا منگو خیرات دا میں حسن لجبال نبیاں دا سخی میں حسن سردار آیا ہے کیا بات اللہ شان مطابق خوشی دا روز عید الفطر دا روز شان مطابق ہر کائیں پوشاکاں سونیاں پائیاں شان مطابق سواریاں با جماعت نانے نال نماز ادا کر کے خرامہ ٹردے آنن حسنین شریفین اما جان ہاشمی جوان فاخر لباس پیودن ساڑیاں پوشاکاں کوئی نہیں بی بی آدھیے توڑیاں پوشاکاں ہی ہو جائیاں کائیں نبی دیاں نہ ہوں
اما جان دیر نہ لا منگا دے کتھن بی بی آدھی میں آکھیاں پیکے دردی کو آج او پوشاک منگا دے کیڑی ودے خلد برین دے وسدے آکھیں او ہاشمی ہیں شہزادے بھائی ذوالفقار ایڈا پیارا شعر ہے جیڑا اگے میری زندگی انج کسے نہیں پڑھا شان مطابق عید الفطر دروز توجہ ہے جی طریقے نال ہر کہے عید الفطر پڑھیے لیکن قصیدے دے رنگ شعر اس تو پیارا کوئی نہیں سنا توجہ فرماؤ تے لطف لوہاں بھائی نوابات امیران دلیرا وار اہلانے نوابات امیران دلیرا وار اہلانے جویں مہنگی سواری ہے ہوئے ہسوار اہلانے چایا محمد نے اجو ہسوار آیا ہے حسن سردار آیا ہے زباں کو کوثر دے لال دھوک ٹھیک ہے زباں کو کوثر دے لال دھوکے کرام تیری ثنا حسین بولو تو صحیح یار پڑھ دے جو توڑے کان کھلوتے ہیں کالا سمیں کے بے نیازی کر لینے ہو توجہ فرماؤ لطف لاؤ آج کل تو بندے میک اپ کر کے آن دین بھائی اور مزید سونا بن کے آئیے میرا ترنگ اللہ اگے ہی جا بنائے ذاکر نہ ہو وہاں پکوڑے ہی کہیں نہ لینے اے مور لگی ہوئی ہے توجہ فرماؤ لطف لاؤ زبان کو کوثر دے نال دھوکے کرام تیری ثنا حسین زبان کو کوثر دے نال دھوکے کرام تیری ثنا حسین زبان کو کوثر دے نال بہت صادق شاہ جی بہت صادق شاہ جی زندگی ہوئی جینا حسین زبان کو کوثر دے نال دھوکے کرام تیری ثنا حسین زبان کو کوثر دے نال دھوکے کرام تیری ثنا حسین زبان کو کوثر دے نال دھوکے کرام تیری ثنا حسین زبان کو کوثر دے نال دھوکے کرام تیری ثنا حسین بھلا سجیدہ کا کی ہو کے میں کیا سناوا جو کیا حسین بادشاہ حسین دی میں سنا کونوں نہ کرن والا اللہ دنیا کرے ہی اللہ وسیع رزق دے بھی ایک دے بدلے لکھ ہوئی توجہ فرماؤ لطف لاؤ اللہ توڑیاں زندگیاں دراز فرماوے غازی رنگ لاوے سلامت رہو مدینے دا شہر مدینے دیاں گلیاں ایک شام دا وسطا زارو قطار روند ہے سلیمان ڈٹھا روندا بادشاہ حسین دے کول آیا یا حسین
میں تیرے نانے دی نگری چ پہلا بندہ روندا ڈٹھا ہے جس نو روندے نہ نبھاندے اس نو پتہ لگا کون روون والا سلیمان دے لباس کنو معلوم ہوندے جو شام دا وسط ہے توجہ ہے جی لباس کنو معلوم ہوندے جو شام دا وسط ہے اچھا یہ شام وہاں کی کیا اکسی اندہ علاج کریے مریض ہے تا توجہ ہے کیوں رونا ہے پتر کوئی نہیں بادشاہ فرمایا تیرا علاج میں کرداں اللہ پتر دے سی اچھا پہلا میں رہی اگئی کوئی کیتے ہی بادشاہ فرمایا تو پہلے ہی کیتے ہی سبحان اللہ کیا کیتے ہی مدت مزید دا مریض آئی پر جلے ہوئے ہے میرے جھولے نال پر مس کیتے میں آکھا جتھے دل لکھی اتھے وہاں کیا آکھ مم مثلی نالے آئی تو اگاں تیرا نائی تبدیل توجہ ہے جی اتھے جی کوئی آکھے تو آکھے نا ماں مثلی آکھے سن بھائی تیرے وقت پر جل ویسے تو آکھے ہون نہیں جلنے چکے آج تو اگے میں عتیق الحسین بسم اللہ نوجوانوں اللہ تنہوں صاحب اولاد کرے پتروں میں انہوں نے نہ رکھے کرو عتیق الحسین بادشاہ حسین دا آزاد کردہ سبحان اللہ اے واپس اللہ شام میں چاہیا تے بڑا مسکران دائی انہاں کہا کہ جدہ ہی رہتے ایسے مایوس نظر آنا ہے آج بڑا مسکران ہے تا گل کڑی کیتی ہے توجہ فرماؤ شام دے وستے گل کڑی کیتی ہے ہاں بھائی اے بے بزر کو بزر بھی دین دے حسین فطرت کو پر بھی دین دے حسین اے حسین ہاں بھائی اے بے بزر کو بزر بھی دین دے حسین فطرت کو پر بھی دین دے اے بے بزر کو بزر بھی دین دے حسین فطرت کو پر بھی دین دے حسین دے در تیرا کے جھگوان لکے دلا دا دوا حسین بولو کیا بات اللہ دنیا کرے غازی رنگلاوے حسین بادشاہ میں پڑھا حسین تے تو بولے نا توجہ فرماؤ کیا حسین ہے ہاں بھائی اولان دے دے قبر نے لب دے یزید دے ہن قبر نے لب دے کیا بات پھر آگو بھائی اولان دے دے قبر نے لب دے یزید دے ہن قبر نے لب دے اولان دے دے قبر نے لب دے یزید دے ہن قبر نے لب دے قسم خدا دے یزیدیت کو دیتے ہیں ایسی سزا حسین ہائے کیا بات اللہ دنیا کرے گا دی رنگ لاوے اتنا سونا ہی تگلی لین اور سنی سناواں بادشاہ حسین دی جتنا دلنا حسین وسدہ اسی اتنے ہاتھ بلندوں سے ہاں بھائی خدا دے اتنا قریب کوئی نہیں حسین جیسا طبیب کوئی نہیں خدا دے اتنا قریب کوئی نہیں حسین جیسا طبیب کوئی نہیں زمین کربل دکھا کے دے پیا بنے دے شفا حسین کیا بات بابا جی آدھے میں بھائی حاجی صاحب شام آنے جا کے شام میں یہ دو گلہ کی تھی ہاں میں کہتے دشا یا وہ آدھا کیسے شکریہ ادا کروں کیسے شکریہ ادا کروں
زہرا کے لال کا جس نے نوکر بنا دیا محمد کی آل کا نعرہ حیدری بسم اللہ اللہ بھائیں وسدے اللہ بھائیں وسدے رہو سلامت رہو ماں حسین دی تانوں آباد رکھے جی نہیں جڑے رومن آئے ہو اکھ جانے سین جانے دی گرداوے لائی ٹر پل بینتے برا گھر دے وچ بیمار روندی رہ گئی دی گرداوے لائی ٹر پل بینتے برا گھر دے وچ بیمار روندی رہ گئی دی گرداوے لائی ٹر پل بینتے برا جیل پکھیا چیانے چھوڑ کے نہیں ٹر دے گرداوے لائی ٹر پل مظلوم کربلا وطن چھوڑ کے ٹرائے رہ گئی دی گرداوے لائی ٹر پل نیا کے آج رات ٹک پا بھیڑا نالے لی لائی ٹر پل بینتے برا گھر او بھیڑا نالہ کے ٹرائے جنہ دا جنازہ حجرت باہر نہ یامنا گھر دے وچ بیمار روندی رہ گئی دی گرداوے لائی بولیے سونے آپ سے آگا بینتے برا گھر دے وچ بیمار روندی رہ گئی دی گرداوے لائی ٹر پل دعا سوا جاویں نجات دا سبب بن جاویں رہ گئی دی گرداوے اور صاحب جا جی اگلی سطر پڑھا بینتے برا گھر دے وچ بیمار روندی رہ گئی اکبر دا ٹرنا آئی جھڑ پئیے خاک دے اتے کیویں وچھوڑا اجڑ سہ گئی اکبر دا ٹرنا آئی جھڑ پئیے خاک دے اتے کیویں وچھوڑا اجڑ سہ دو مستوران آل تطہیر دیاں آل یاسین دیاں دو مستوران جنہ دے بے موسم سر دیوال سفید ہو گئے ہائے ہائے بڑیاں سن دے ہو تیاریاں تو سنزا کران تو ناؤ کر دیاں ان دو گلنا سنو میں صدقے بے موسم وال سرد سفید ہوئے دو بی بیان ایک دی عمر 18 سال ہائے میں صدقے تے دو جی دی عمر 7 سال میں قربان ہویاں ذاکران علماء و تسرن دیران دیو جدہ روضہ رسول دا پچھاواں ڈھلیاں اہل بیت دروازے تیان دائی تطہیر والے ویڑے پچھاواں ڈھلیاں دائی سایہ کوئی فاصلہ نہیں 70 یا 72 قدم دا فاصلہ ہے بابا جی جتھے ممبر لگ دائی اس حویلی تو 70 یا 72 قدم دا فاصلہ ممبر دے سامنے آئیے کتنی ساری دیر لگی وال سفید ہونے عمر 18 سال آئی میں قربان ہو یہاں جڑے ممبر دے سامنے آئیے سند پیش کی تھی مسلمانہ چاک کر کے زمین تے سٹی میں قربان ہو جاؤں سند دے ٹکڑے چن دیاں آپ بول کے ڈسو کتنی دیر لگ دی دیر تک کوئی نہیں لگ دی جدہ سند دے پرزے چن کے قد سدھا کیتا ہے قد سدھا نہیں کر دی کمر جھک گئی وال سفید اے دیر لگی نے اتنی دیر لگی ہے میں قربان ہو جاؤں
عمر 18 سال سند پردے چڑھنے وال سفید ہو گئے میں قربان ہو یا دوجی بی بی کون ہے حسین دی دھی ہے آئے میں صدقے عمر 7 سال اکبر نٹر دے دی کلوتی آئی وال سفید ہو گئے دیگر داوے لائی ٹر پن پینتے برا گھر دے وچ بیمار روند رہ گئی دیگر داوے لائی ٹر پن پینتے برا گھر دے وچ بیمار روند رہ گئی اکبر دا ٹرنائی جن پہ کاک دے ہوتے کیوے میں چھوڑا اجڑ سہ گئی اکبر دا ٹرنائی جن پہ کاک دے ہوتے کیوے میں چھوڑا اجڑ سہ گئی آندھا ٹر دے نانکیاں گلیاں وچ ترے سال دی گونجا گے دے دھے در دیوار مدینے دے حسرت دی بسم اللہ دے دھے در دیوار مدینے دے حسرت دی دید بسم اللہ سیدہ دے حضرات دے ویلے ٹر ویساں گر دی بیمار بسم اللہ اکبر دا ٹرنائی جن پہ خاک دے ہوتے کیوے میں چھوڑا اجڑ سہ گئی اکبر دا ٹرنائی جن پہ خاک دے ہوتے کیوے میں چھوڑا اجڑ سہ گئی اکبر دا مسافر والی فرشت آوادے قدر غازی لیوان حویلی چوان کے کھڑوان آوادے کہ آگ جاندہ نا آندہ ونجے تیاری کرے امام علی سوار ہوئے رونا نصیب دے مامبل بیٹھے غازی آدھے جاندہ نا لوان وہ امام علی سوار ہوئے اجے بابا جی فرست شروع نہیں کی تھی ہر بی بی ایک بید دروازے توان کی آدھی ودیے کر لو تیاری ہو سمدھے نال گھن ونجے اجے بی بیاں مشورے کرینیاں ودیے آئین اچانک ڈٹھا ایک بی بی ہے جڑی سمان سفر بدھی بیٹھی ہے چھوٹی جی گھڑ آئی ہوئی حال اللہ ہوئی ساریاں بی بیاں آکے حالا پائے ارد گردا کیا دیاں بی بی تم سماؤں سفر انج بدھی بیٹھی ہیں جو یقین ہوئی بابا نال گنوے سی بی بی آدھیے تو امید ہو سی تو سی میں نو تا یقین ہے بابا میں نال ضرور گنوے سی بی بی آدھیاں گل دس کیڑی گل دا یقین ہے جو بابا نال گنوے سی بی بی آدھیاں تسا جان دیا ساریاں میرے بابے دی میرے اکبر بغیر نہیں نکلی جی میں یار میرے بابے دی میرے اکبر بغیر نہیں نکلی جی یار میرے بغیر ہی میرے اکبر دی صدقے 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 کئی دیر لگی ہے صدقے بھائی صدقے اتنی دیر لگ دی عبادت تے یار میرے بغیر اکبر دی نہیں نبدی میں نال ضرور بجنا
ہر بی بی تالے پہ لیندی ہیں اجازت پہ ملدی ہیں معاملی سوار پہ ہوندی ہے ہر بی بی تالا لا کے سورا آدھے ہتھا تیرا کیا دل سورا تو جان لگڑی حویلی جانی ہر بی بی مل کے ٹر دی پئیے معصوم سکینہ ٹر دی مارا باپ دے کولا یمہ جان اجازت دے میں تو میں بھی بینڈ مل گلنا اللہ جانے ود جیندہ واللہ یا کوئی نہ بی بی آدھی ملتا دئی لیکن بابا دے ایک ماں بلدی اوٹ لا کے دے دا کھلو دئی بابے دی تیاری نو دیر نہ ہوئی دیر نہ لاویں آکے بین نو ملنا شروع کی تاز بین دیا بائی آج گلے پائے نا لے وادے گا دیا بین میں سفر پہی بینی ہے تو کلی ٹک گئی ہے باب رسول دا چراغ آپ جلاویں بی بی آدیا میڈے دے میں لائے ہی تتاڑے دے میں بھی لینی ہے میڈے اصغر نو روڑ نہ دے آپ جا کے جی بسم اللہ جی بسم اللہ جی بسم اللہ بڑی منظوری علی محلہ میں کیسر شہادہ تمام اللہ قبول فرماوے آپ چاہ کے کھڑاویں مٹیاں تے نہ سماویں کافی دیر گزر گئی مل دیا بھیڑا لوں رباب سامنے آئیے ہولے وادے کیا دیئے او بابا سامنے مامبل دی اوٹ لا کے دے دکلو تئی بابے دی تیاری نو دیر پیوں دیئے سکینہ ان بھیڑ دے گلے چون باہی کڑ گیا مامبل ہی سوارو معصوم سکینہ بھیڑ دے گلے چون باہی نہیں کڑیا رباب کام کڑا کیتا ہے نوان دھیاں دے بالوان جہات پاک جدا کرم دی کوشش کیتی ہے جویں کھلو دیا حسین دی گوگ نکل گئی ہے تے حقل ماری نے سیادہ دیاج راج کے ملان دے دیا کو فرمایا پاک امام انہا وال نہیں ملنا ہے کہ بھئی کو میں جاندہ بسم اللہ بڑی منظوری عالم جی نوکران